الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى عز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود شریف سارے حضرات پڑھیے۔ یا رسول الله، وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ الصلاة والسلام۔ الصلاة والسلام عليك يا رسول الله، وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ محبت اور عقیدت دے نال بآواز بلند دوزانو ہو کے مل کے درود پاک پڑھیے۔ الصلاة والسلام عليك يا رسول الله، وعلى آلك وأصحابك يا نعمت۔ آہ جیہڑے بیلی گوڈے پھڑ کے بیٹھے ہوئے، گوڈیاں نوں چھوڑ دیو۔ کوشش کریا کرو دوزانو ہو کے بیٹھو یا چار زانو ہو کے، جنہوں چوکڑی کہندے ہو اپنی زبان وچ، چوکڑی مار کے بیٹھو۔ محبت نال سارے حضرات، کوئی زبان خاموش نہ رہوے، مل کے پڑھیے۔ الصلاة والسلام عليك يا رسول الله، وعلى آلك وأصحابك يا نور۔ یا حسین، یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ بابا جی، ریپیٹر تھوڑا جیہا گھٹ رکھنا۔ یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ جنہوں جنہوں یاد ہے، او مل کے آکھو، یا حسین ابن علی، تیرا، یا حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا۔ نسبت تیری قرآن سے ہے ناطقِ قرآن تو، نسبت تیری قرآن سے ہے، نعت کہ قرآن توں۔ چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے، چڑھ کے نیزے پر تیرا، سب بولو ذرا، قرآن سنا۔ سجدے میں آقا تھے گئے اور اوپر چڑھنا آپ کا۔ حضور علیہ السلام نماز پڑھ رہے سن، سجدے دی حالت وچ سن۔ امام حسین آ کے پشت تے سوار ہو گئے۔ شاعر کہندا ہے، سجدے میں آقا تھے گئے اور اوپر چڑھنا آپ کا، مصطفیٰ کا سجدے سے نہ سر اٹھانا یاد ہے۔ یا حسین ابن علی، تیرا زمان۔ حضرت اصغر کا گو تیر کھانا گود میں، حضرت اصغر کا گو تیر کھانا گود میں، اور نحر پر عباس کا بازو کٹانا یاد ہے، اور نحر پر عباس کا بازو کٹانا یاد ہے۔ اللہ جل مجدہ دی حمد و ثنا توں بعد آقائے نامدار، مدنی تاجدار، محبوب پروردگار، شب اسریٰ دے دلہا، سید الانبیاء، امام الانبیاء، خطیب الانبیاء، سرتاج الانبیاء، سند الانبیاء، تتمۂ انبیاء، میزان الانبیاء، خاتم الانبیاء، ختم الانبیاء، بلکہ فخر الانبیاء، فخر آدم و بنی آدم، نور مجسم، شفیع معظم، ہادی کل، دانائے سبل، مختار رسل، مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے توں بعد، گرامی منزلت، واجب التعظیم مسلمان دوستو، بزرگو، بھائیو، اج دے اس مقدس جمعۃ المبارک دی اس مقدس نشست دے اندر میں تہاڈے سامنے قرآن مجید فرقان حمید دے چند الفاظ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور تہانوں مینوں سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے اتے عمل کر کے زندگی گزارنے دی مالک ہمت اور توفیق عنایت فرمائے۔ حضرات گرامی، محرم الحرام شریف دا ماہ مقدس سایہ فگن ہے۔ دعا ہے اللہ سانوں ساریاں نوں اس مہینے دا بھی ادب و احترام کرنے دی ہمت اور توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ عام فہم سادہ جیہا اس دا ترجمہ ایہہ وے، مالک ارشاد فرماندا اے، اللہ دی رسی نوں مضبوطی نال سارے پھڑ لو اور تفرقے وچ نہ پوو۔ چوتھا پارہ سورہ آل عمران، آیت نمبر 103۔ واعتصموا بحبل اللہ جمیعا۔ اللہ دی رسی نوں سارے مضبوطی دے نال، سارے بولیے ذرا، اللہ دی رسی نوں سارے مضبوطی دے نال پھڑ لو۔ ولا تفرقوا، اور تفرقے وچ نہ پوو۔ ایہہ اللہ دا حکم اے قرآن مجید دے اندر۔ فرمایا، واعتصموا بحبل اللہ جمیعا۔ اللہ دی جیہڑی رسی اے نا، فرمایا، اینوں سارے مضبوطی نال پھڑ لوو۔ ہن اک قرآن پاک دے اندر اللہ کریم نے تے ارشاد فرما دتا کہ اللہ دی رسی نوں مضبوطی نال پھڑ لو۔ ہن ذرا ایہہ ویکھیے ہاں کہ رسی ہے کیہڑی؟ رسی کیہڑی اے جیہدے پھڑنے دا اللہ نے حکم ارشاد فرمایا؟ بظاہر آسمان توں کوئی رسی لمکدی نظر تے نہیں آندی۔ کیوں بھئی، کوئی کدی ویکھی جے؟ جیہڑے چپ کیتے ہو، شاید تساں کوئی ہتھ چک کے یا سجے کھبے ویکھی ہووے۔ کیوں بھئی، کوئی ہے کوئی رسی جیہڑی آسمان توں اتردی ہووے، نظر آندی ہووے بھئی ایہہ اللہ دی رسی جیہڑی آسمان توں اتر رہی؟ کوئی ایسی چیز نظر آندی؟ بولو تے سہی ذرا۔ ایسی چیز کوئی نہیں کہ جیہڑی آسمان توں سدھی نظر آ رہی ہووے کہ آہ رسی مونج دی اے، تے آہ پلاسٹک دی اے، تے آہ سیبیاں دی بنی جیہڑی شاید اتوں رسی آ رہی۔ نہیں، اوہ رسی ہے کیہڑی جیہدے پکڑنے دا اللہ حکم ارشاد فرما رہیا اے؟ میں چند اقوال پہلے پیش کرنا چاہنا، چند احادیث جناب دے گوش گزار کراں گا کہ اوہ رسی کیہڑی اے جیہدے پھڑنے دا اللہ حکم ارشاد فرما رہیا اے۔ حبل اللہ، اللہ دی رسی۔ کیہڑی رسی اے؟ سنو، حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے اک دن خطبہ ارشاد فرماندیاں ہویاں آپ نے ارشاد فرمایا، فرمایا، پتہ جے اللہ دی رسی کیہڑی اے؟ عرض کیتی، حضور ارشاد فرماؤ۔ آپ نے فرمایا، طاعت یعنی فرمانبرداری کرنا اور جماعت دے نال وابستہ رہنا۔ طاعت اور جماعت ایہہ اللہ دی رسی نیں۔ فرمانبرداری کر کے رہو، مصطفیٰ کریم علیہ السلام جو فرمایا اے، اوہدے مطابق زندگی بسر کرو اور جماعت دا دامن نہ چھڈو، جماعت دے نال منسلک رہو۔ فرمایا، ایہہ اللہ دی رسی اے۔ اک قول۔ نمبر 2، معجم الاوسط دے اندر امام طبرانی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے اس روایت نوں نقل فرمایا، اور الصواعق المحرقہ دے اندر امام ابن حجر مکی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی نقل فرمایا۔ اس حدیث پاک دے راوی حضرت سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ نیں۔ ایہہ حضرت ابو درداء حضرت سلمان فارسی دے بھرا نیں، جنہاں نوں میرے نبی نے حضرت سلمان فارسی دا بھرا بنایا سی۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نیں، آپ اس حدیث پاک دے راوی نیں، آپ فرماندے نیں، لوگو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اک دن ارشاد فرمایا۔ اے ابو درداء، دسو آقا کریم علیہ السلام نے کی ارشاد فرمایا سی؟ تو سننا حضرت سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ دا جملہ۔ آپ فرماندے نیں، میں اپنے ایہناں کناں نال سنیا سی کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسجد نبوی شریف وچ بیٹھ کے صحابہ دی موجودگی دے اندر حضور نے فرمایا سی، اقتدوا بالذین من بعدی ابو بکر و عمر۔ فرمایا، میرے توں بعد ابو بکر اور عمر دی اقتدا کرنا، ایہہ دوویں آسمان توں لٹکائی ہوئی اللہ دی رسی نیں۔ فرمایا، دوویں اللہ دی رسی نے جیہڑی اللہ نے فرمایا نا، "واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا"، اللہ دی رسی نوں مضبوطی نال پکڑ لینا۔ فرمایا، اللہ دی رسی توں مراد اک ابو بکر صدیق دی ذات ہے، دوسری فاروق اعظم دی ذات ہے۔ فرمایا، اللہ دی رسی نے۔ دو باتاں ہو گئیاں، تیسری سننا ذرا۔ اک، دو، تن، چار نہیں، بے شمار کتب تواریخ، کتب احادیث اور کتب سیر دے اندر ایہہ روایت موجود ہے۔ اس حدیث پاک دے راوی حضرت سیدنا زید بن ارقم۔ اس طرح نہیں، محبت نال بولیے ذرا اک واری سبحان اللہ۔ حضرت سیدنا زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے۔ میں پہلے ذرا پوری عبارت عربی پڑھنا چاہنا، پھر اوہدا ترجمہ جناب دے گوش گزار کراں گا۔ محبت نال ذرا اک واری باآواز بلند، ذرا ہتھ بلند کر کے بولیے سبحان اللہ۔ پھر محبت نال بولیے ذرا۔ ایہہ حدیث پاک جامع ترمذی دے اندر، ابواب المناقب دے اندر امام ترمذی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے اس حدیث پاک نوں نقل فرمایا۔ سنن الکبریٰ دے اندر امام نسائی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے جلد 5 صفحہ 45 دے اُتے اس حدیث پاک نوں نقل فرمایا۔ مسند امام احمد ابن حنبل دے اندر امام احمد ابن حنبل نے بھی اس نوں نقل فرمایا۔ مستدرک دے اندر امام حاکم نیشاپوری رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے بھی اس روایت نوں کوٹ کیتا۔ مسند ابو یعلیٰ دے اندر امام ابو یعلیٰ رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے بھی اس روایت نوں کوٹ کیتا۔ معجم الاوسط دے اندر امام طبرانی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے نقل فرمایا۔ معجم الصغیر دے اندر بھی امام طبرانی رحمۃ اللہ علیہ آپ نے اس روایت نوں نقل فرمایا، اور معجم الکبیر دے اندر بھی آپ نے اس نوں نقل فرمایا۔ مصنف ابن ابی شیبہ اور تفسیر در منثور، الصواعق المحرقہ اور تفسیر روح المعانی دے اندر علامہ سید محمود آلوسی البغدادی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے نقل فرمایا۔ اور اس توں علاوہ احیاء المیت فی فضائل اہل البیت دے اندر امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے اس روایت نوں صفحہ نمبر 38 دے اُتے بیان فرمایا۔ حدیث پاک دے راوی حضرت سیدنا زید ابن ارقم نے۔ آؤ جناب دے سامنے میں ذرا روایت پڑھنا چاہنا، اک واری محبت نال بولیے ذرا سبحان اللہ۔ عن زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، انی تارک فیکم ما ان تمسکتم بہ لن تضلوا بعدی، احدہما اعظم من الآخر، کتاب اللہ حبل ممدود من السماء الی الارض، وعترتی اہل بیتی، وعترتی۔ پتہ نہیں بھائی عابد کتھے ٹر گیا، ایہنوں سال ہو گیا مینوں پچھدا سی جی ایہہ وی روایت کدھرے ہے۔ فرمایا، وعترتی اہل بیتی، وعترتی اہل بیتی، ولن یتفرقا حتی یرد علی الحوض، فانظروا کیف تخلفونی فیہما، او کما قال علیہ السلام۔ حضرت سیدنا زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے، فرماندے نے، نبیاں دے امام فرمایا، امام الانبیاء نے فرمایا، فرمایا، میرے غلامو، انی تارک فیکم ما ان تمسکتم بہ لن تضلوا بعدی۔ حضور نے فرمایا، میرے غلامو، میں اپنے بعد تہاڈے وچ ایہہ دو عظیم چیزاں چھڈ کے جا رہیا واں۔ اور صحیح مسلم دے اندر بھی روایت دے کچھ الفاظ ایہدے نال ملدے جلدے موجود نے، دیگر کتب احادیث دے اندر موجود نے۔ فرمایا، انی تارک فیکم، فرمایا، میں تہاڈے درمیان دو چیزاں ایسیاں چھڈ کے جا رہیا واں۔ فرمایا، اگر تسی انہاں نوں پھڑ کے رکھو گے تے تسی کدی بھی گمراہ نہیں ہووو گے۔ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا فرماؤ، او جیہڑیاں دو چیزاں نے، او کیہڑیاں کیہڑیاں چیزاں نے؟ اگر اسی انہاں دا دامن پھڑ لئیے تے آقا اسی کدی وی گمراہ نہیں ہوواں گے۔ حضور فرماؤ، او دو چیزاں کیہڑیاں نے؟ حضور نے فرمایا، سن لوو، کتاب اللہ، کتاب اللہ، فرمایا اللہ دی کتاب ہے، یعنی قرآن مجید ہے۔ فرمایا اگر تسی قرآن نال وابستہ رہو گے تے کدی وی تسی گمراہ نہیں ہووو گے۔ اگر قرآن دے نال وابستہ رہو گے، قرآن دی تعلیمات نوں من کے زندگی بسر کرو گے، فرمایا تسی کدی وی گمراہ نہیں ہووو گے۔ کتاب اللہ حبل ممدود من السماء الی الارض۔ فرمایا اللہ دی کتاب تہاڈے وچ چھڈ کے جا رہیا واں، جیہڑی آسمان توں زمین ول اللہ دی رسی بن کے آئی ہوئی ہے۔ فرمایا ایہدا دامن نہ چھڈیا جے۔ فرمایا تسی کدی وی گمراہ نہیں ہووو گے۔ تے آقا دوسری کیہڑی چیز ہے؟ آقا نے فرمایا، وعترتی اہل بیتی۔ فرمایا دوسرا میری اہل بیت دا دامن نہ چھڈیا جے۔ وعترتی اہل بیتی، فرمایا میری عترت میری اہل بیت۔ فرمایا وعترتی اہل بیتی ولن یتفرقا حتی یردا علی الحوض۔ فرمایا ایہہ قرآن دی وابستگی رکھنا، قرآن دے نال جڑ کے رہنا۔ فرمایا دوسرا میری اہل بیت دا دامن وابستہ رکھنا، اہل بیت دا دامن نہ چھوڑنا۔ فرمایا قرآن تے میری اہل بیت ہمیشہ کٹھے رہن گے۔ فرمایا ولن یتفرقا حتی یردا علی الحوض۔ فرمایا میری اہل بیت تے قرآن، فرمایا زمین تے وی دنیا تے وی اکٹھے رہن گے۔ فرمایا حتی یردا علی الحوض۔ فرمایا میری اہل بیت تے قرآن دنیا تے وی سدا نال نال رہن گے۔ تے فرمایا جدوں قیامت دا دن ہوئے گا، ایہہ میری اہل بیت تے ایہہ قرآن حوض کوثر تے وی اکٹھے ہی آؤن گے۔ فرمایا میری اہل بیت تے قرآن، فرمایا ایہہ حوض کوثر تے وی اکٹھے آؤن گے۔ حضور نے فرمایا، فرمایا ولن یتفرقا، فرمایا ایہہ کدی وی جدا نہیں ہون گے۔ ہن توجہ چاہنا تہاڈی اس جملے ول۔ حضور نے فرمایا میری اہل بیت تے قرآن کدی جدا نہیں ہون گے۔ آقا تہاڈی اہل بیت کیہڑی کیہڑی ہے؟ حضور جنہاں نال پیار کرنے دا حکم دتا گیا ہے۔ فرمایا علی اک، فاطمہ دو، حسن تن، حسین چار۔ فرمایا ایہہ میری اہل بیت نے۔ ہن میں زیادہ طوالت وچ نہیں جانا چاہندا، ایتھے ہی گل لے کے اگے ٹرنا چاہنا واں۔ اگر مولا علی نوں ویکھو تے قرآن دے نال، سیدہ فاطمہ نوں ویکھو تے قرآن دے نال، امام حسن نوں ویکھو تے قرآن دے نال، تے امام حسین تے اخیر ہی کر چھڈیے۔ ایہہ زندہ رہے نے، جد تک بظاہر موجود رہے نے، قرآن پڑھدے رہے نے۔ پھر ایسی وی کیفیت آئی ہے کربلا دے اندر، جدوں حسین شہید ہو گئے، یزیدیاں نے سر کٹ کے نیزے دی نوک تے ٹنگ لیا اے، دھڑ کربلا وچ ہے۔ پر میرے نبی فرمایا، ولن یتفرقا، فرمایا میری آل تے قرآن کدی جدا نہیں ہون گے۔ آقا نے کیسا سوہنا جملہ ارشاد فرمایا سی، فرمایا میری آل تے قرآن کدی وی جدا نہیں ہون گے۔ ایہدا پریکٹیکل، اک ہوندا ہے پریکٹیکل، او میرے نبی دے پیارے خاندان والیاں نے کر کے وکھا دتا۔ او کنج کیتا ہے؟ دھڑ کربلا وچ، سر نیزے دی نوک تے ٹنگیا ہویا ہے تے کوفے دیاں گلیاں وچ چلدا پیا ہے تے چلدیاں چلدیاں اوتھے وی حسین پڑھدے جا رہے نے، ام حسبت ان اصحاب الکہف والرقیم۔ فرمایا میری اہل بیت۔ اچھا۔ فرمایا میری اہل بیت تے قرآن کدی وی جدا نہیں ہون گے۔ ولن یتفرقا حتی یردا علی الحوض۔ فرمایا حتیٰ کہ قرآن اور میری اہل بیت، فرمایا دوویں کوثر تے کٹھے ہون گے۔ فرمایا قرآن دے نال منسلک رہنا، قرآن دے نال وابستگی رکھنا تے میری اہل بیت دے نال وابستگی رکھنا۔ ہن تہاڈی توجہ چاہواں گا، اج اہل بیت دا ناں لینا تے سوکھا اے، تے قرآن دے بارے چ عقیدہ اے رکھنا کہ معاذ اللہ، اے تے قرآن ہی او نہیں جیہڑا نبی تے نازل ہویا۔ میں کہا، تیرا دعویٰ جھوٹا دعویٰ اے۔ میرے نبی نے فرمایا، قرآن تے اہل بیت کدی جدا نہیں ہون گے۔ اے قرآن او وے جیہڑا مصطفیٰ کریم تے نازل ہویا اے۔ اے او کتاب اے جیہدے متعلق اللہ فرماندا اے، ذلک الکتاب لا ریب فیہ۔ فرمایا، ایسی عظیم کتاب اے، ایہدے وچ شک دی جگہ ہی کوئی نہیں، اینوں کوئی مکا نہیں سکدا، اینوں کوئی مٹا نہیں سکدا، ایہدے وچ ہیر پھیر کر کوئی نہیں سکدا۔ کیوں نہیں کر سکدا؟ اللہ دا قرآن اے۔ اللہ فرماندا، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ فرمایا، ایسی کتاب اے، اینوں نازل وی اسی کیتا اے، اینوں کدی کوئی بکری نہیں کھا سکدی، اینوں کوئی بکری نہیں کھا سکدی، اینوں کوئی دنبہ تے بگھیاڑ نہیں کھا سکدا۔ میں جو کہہ گیا، سمجھن والے سمجھ گئے۔ یار، لوکاں نے آکھیا، اے قرآن دے اتنے سپارے سن، اتنے ادھر چلے گئے، اتنے ادھر چلے گئے۔ میں کہا، تیری مت ماری گئی اے۔ قرآن آہندا اے، اے کتاب او وے، اللہ فرماندا، جنہوں نازل اساں آپ کیتا اے، ایہدی حفاظت وی اسی کرنے آں۔ او جیہڑا قرآن مصطفیٰ تے نازل ہویا، اوہدی تلاوت مولا علی کیتی اے، اوسے کتاب دی تلاوت سیدہ زہرا نے کیتی اے، اوسے کتاب دی تلاوت امام حسن مجتبیٰ کیتی اے، اوسے قرآن دیاں تلاوتاں امام حسین اپنی شہادت توں بعد وی کردے ہی گئے نیں۔ اوسے قرآن دیاں تلاوتاں امام حسین کردے گئے۔ تے میرے نبی نے فرمایا، اللہ دی کتاب نوں پھڑ کے رکھنا، فرمایا، و عترتی اہل بیتی، فرمایا، میری اہل بیت، میری عترت، فرمایا، انہاں دوواں نال وابستہ رہو گے، فرمایا، لن تضلوا بعدی، فرمایا، اگر انہاں دے نال وابستہ رہو گے۔ انج کہہ لو، سوکھا جملہ دے دینا وا، اک ہتھ وچ اللہ دا قرآن ہووے تے دوسرے ہتھ وچ نبی دی آل دا دامن پھڑیا ہووے، بندہ گمراہ ہو ہی نہیں جے سکدا۔ حضور دی آل دا دامن ہتھ چ ہووے تے نال قرآن ہووے، بندہ گمراہ ہو ہی نہیں سکدا۔ خدا دی عزت دی قسم اے، بندہ نہیں گمراہ ہو سکدا۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جیہڑی اللہ دی رسی اے، کتاب اللہ و عترتی اہل بیتی، فرمایا، میری عترت، میری اہل بیت، فرمایا، اگر انہاں دوواں نال وابستہ رہو گے، ایتھے وی کامیابی اے، قبر حشر وچ وی کامیابی ہی کامیابی۔ ہن اے جیہڑیاں تن روایتاں پڑھیاں نے، تناں روایتاں دا ماخذ اے تہاڈے سامنے رکھنا چاہنا واں۔ اگر سرکار دے سارے فرمان ویکھیے، حضور نے فرمایا قرآن نوں پھڑ کے رکھنا، تے فرمایا جماعت دا دامن نہ چھڈنا، فرمایا اللہ دی رسی ابو بکر تے عمر نے، تے تیسری روایت فرمایا اللہ دا قرآن تے میری اہل بیت، ایہدا دامن پکڑ کے رکھنا۔ اگر انہاں ساریاں چیزاں نوں ویکھیا جائے، کوئی ایسے نے جیہڑے صرف صحابہ دا دامن پکڑ کے بیٹھے نے، اہل بیت ول ویکھنا ہی پسند نہیں کردے۔ کجھ ایسے نے جیہڑے اہل بیت ول تے ویہندے نے، پر صحابہ تے قرآن ول کنڈ کر کے بیٹھے نے۔ پر سجنا، اک سنی ایسا ہے جنہیں اپنے ہتھ دے اندر رب دا قرآن وی پھڑیا ہے، مصطفیٰ دی آل دا دامن وی پھڑیا ہے، اصحاب دا دامن وی پھڑیا ہویا۔ اسی تے فیر انج آکھاں گے، اسی تے انج پیار تے محبت دی عقیدت دے نال اسی انج آکھاں گے، جیہدا پنج تن نال پیار نہیں، جیہدا انج نہیں پڑھنا بھئی، جیویں پتہ نہیں کڈے کو تھکے ٹٹے بیٹھے ہو تسی۔ انج نہیں، جاگ کے ماشاءاللہ۔ اج ذکر پاک امام حسین دا کرنا ہے تے محبت عقیدت دے نال مل کے آکھو، جیہدا پنج تن نال پیار نہیں، اوہدے کلمے دا اعتبار نہیں۔ توجہ، ایہہ تنے حدیثاں سامنے رکھ کے، جیہڑا چؤں یاراں دا یار نہیں، جیہڑا سب یاراں دا یار نہیں، عترت دا حقدار نہیں، لکھ نفل نمازاں پڑھ بھاویں لکھ لمے سجدے کر بھاویں، جے آل نبی دا اے دشمن، جے اصحاب نبی دا اے دشمن، تیرا بیڑا ہونا پار۔ حضرات گرامی، حضور علیہ الصلوٰۃ والسلام دی آل، حضور دے اصحاب تے قرآن، جنہاں انہاں ساریاں دے نال منسلک ہو کے رہنا، نجات اوہدی ہی ہونی ہے، رب کعبہ دی عزت دی قسم ہے۔ پر توجہ، آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی آل پاک، ساری آل ہی شان والی۔ انج نہیں، جیہڑے مندے ہو واقعی شان والی ہے، او شان نال بولو ذرا سبحان اللہ۔ امام عالی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ کون امام؟ نہ، انج نہیں، محبت نال بولیے ذرا سبحان اللہ۔ کون امام؟ او امام جدی خاطر میرے نبی نے سجدہ دراز فرما چھڑیا۔ کون حسین؟ او حسین جدی خاطر جبریل جنت وچوں جوڑا لے کے آ گیا ہے۔ کون حسین؟ او حسین جدی خاطر ہرنی اپنا جنگل وچوں بچہ لے کے آ گئی۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سفر کردیاں مدینے توں ٹرے نے، مکے وچ آئے نے۔ مکے توں سفر کردیاں جدوں کربلا دی سرزمین تے آپ تشریف لے کے آئے، علماء نے اپنی اپنی کتب وچ لکھیا ہے، فرماندے نے جدوں میرے امام نے کربلا دی سرزمین وچ قدم رکھیا ہے، آقا حسین دے گھوڑے نے جدوں کربلا دی سرزمین وچ اپنے پیر جمائے نے، جدوں گھوڑا کربلا دی حدود وچ داخل ہویا ہے تے گھوڑے نے اپنے قدم روک لئے، قدم جم گئے۔ امام حسین دا جدوں گھوڑا اوتھے رکیا ہے، امام حسین نے فرمایا، او یارو دسو اس جگہ دا ناں کی ہے؟ اک غلام عرض کردا ہے، حضور، اس جگہ دا نام ارض طف ہے۔ فرمایا، ایہدے توں علاوہ کوئی ہور نام دسو۔ عرض کیتی، حضور، اس جگہ دا نام دشت ماریا ہے۔ آپ نے فرمایا، کوئی ہور نام وی دسو۔ عرض کیتی، حضور، اس جگہ دا نام دشت کربلا ہے۔ جدوں کربلا دا نام سنیا ہے، امام حسین دیاں اکھاں چ آنسو جاری ہو گئے۔ امام پاک نے فرمایا، صدق جدی یا رسول اللہ۔ فرمایا، نانا جی، واقعی تساں سچ فرمایا سی، نانا جی، تساں واقعی سچ فرمایا سی۔ حضرت امام زین العابدین عرض کردے نے، ابا حضور، کی نانا جی سچ فرمایا سی؟ اک روایت چ آندا ہے، امام علی اکبر عرض کردے نے، ابا حضور، کی فرمایا سی نانا جی نے؟ فرمایا، بیٹا علی اکبر، اے نانا جی نے دسیا سی، اے زمین او وے جس زمین وچ اسی شہید کر دتے جاں گے۔ اے بیٹا، ایہی او زمین ہے جس زمین دی مٹی جناب جبریل نے نبی پاک دی بارگاہ وچ پیش کیتی سی۔ آقا کریم نے فرمایا، بیٹا علی اکبر، اے اوہی سرزمین ہے بیٹا، جتھے تیری گردن تے تلوار چل جائے گی، عون و محمد دیاں جوانیاں پامال کیتیاں جان گیاں۔ علی اکبر، تیریاں رگاں کٹ جان گیاں، تیرے چچا عباس دے بازو قلم کر دتے جان گے۔ فرمایا، ننے علی اصغر دے حلق تے تیر لگ جائے گا، تیرے بابا دا جسم کربلا دی سرزمین تے پیا ہوئے گا۔ جدوں آپ اتنا جملہ بولیا ہے اور روایات وچ آندا ہے، حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا آپ نے جدوں کربلا دی سرزمین تے جا کے قدم رنجہ فرمایا ہے تے آپ کہندیاں نے، بھائی جان، اے کیسی زمین ہے جنوں ویکھ کے ساڈے تے دل لرزدے جا رہے نے، جنوں ویکھ کے ساڈے دل دہلدے جا رہے نے؟ امام حسین فرمایا، بھین صبر کر، اے اوہی اوہی زمین اے جتھے تیرے بیٹیاں دا خون بہایا جائے گا، جتھے تیرے بھتیجیاں دا خون بہایا جائے گا، جتھے تیرے ویراں دے جسم تڑپدے ہون گے۔ امام حسین نے کربلا دی سرزمین دے اندر خیمے نصب فرمائے۔ وقت مختصر ہے، بس اختصاراً چند چیزاں عرض کرنا چاہنا واں۔ کربلا دی سرزمین دے اندر جدوں محرم دی 10ویں رات آئی ہے، محرم شریف دی 10ویں رات ہے، صبح کربلا دے میدان دے اندر، ایہہ جدوں میدان دے اندر جنگ ہونی سی، رات دا جدوں ٹائم ہویا ہے، ایہہ مذاکرات ہوندے جا رہے نیں۔ حضرت غازی عباس ادھر گئے تے یزیدیاں نوں جا کے فرمایا، او یزیدیو، اج دی رات ٹھہر جاؤ، صبح میدان وچ فیصلہ ہوئے گا۔ اک مورخ نے بڑی مزے دی بات کیتی ہے، آہندا مت کوئی ایہہ سمجھے شاید علی دے پتر غازی عباس نے ڈر کے رات منگی۔ فرمایا، نا نا، ایہہ ڈر کے رات نہیں منگی، اک رات دی خود مہلت نہیں منگی، بلکہ اک رات دی مہلت اس سید زادے یزیدیاں نوں دتی ہے۔ او یزیدیو، اک رات دا تہاڈے کول ٹائم ہے، ہجے وی ویلا جے، حسین دا دامن پھڑ لوو، رب نجات عطا فرما دے۔ آپ نے فرمایا، اج دی رات سٹے کرو، صبح میدان دے اندر فیصلہ ہوئے گا۔ جدوں رات پئی، رات the time, امام حسین دا اک غلام ہے، جیہدا نام ہے جناب نافع بن ہلال۔ آہندا جدوں رات the time ہویا، امام حسین نے مینوں فرمایا، نافع۔ میں عرض کیتی، حضور حکم ہووے۔ فرمایا، آ ذرا میرے نال۔ اگے اگے امام پاک چلدے جا رہے نیں، پچھے پچھے میں چلدا جا رہیا ہاں۔ فرماندے نیں، جدوں خیمیاں دے قریب توں گزرے ہاں، آہندے نیں خیمیاں وچوں قرآن پڑھنے دی آواز آ رہی ہے۔ جس خیمے کولوں گزرنے ہاں، ہر خیمے وچوں رب دے قرآن دیاں تلاوتاں دی آواز آ رہی ہے۔ فرماندے نیں، آوازاں انج آؤندیاں سن جویں شہد دی مکھی چھتے تے بیٹھی ہووے تے بھنبھناہٹ دی آواز آندی ہے۔ فرماندے نیں، جس خیمے کولوں گزرنے ہاں، ہر خیمے چوں قرآن پڑھنے دیاں آوازاں آندیاں نیں۔ فرماندے نیں، چلدیاں چلدیاں جدوں اہل بیت دے خیمے نظر آئے، نافع بن ہلال کہندے نیں، میں جدوں اہل بیت دے خیمے ویکھے نیں، میں اپنے قدماں نوں روک لیا، میں ٹھہر گیا۔ امام حسین نے میرے ولوں ویکھیا اے تے ویکھ کے فرمایا، نافع رک نہ، ہور اگے آ جا، ہور اگے آ جا۔ نافع بن ہلال کہندے نیں، امام حسین دے پچھے پچھے میں چلدا گیا ہاں۔ آہندے نیں، چلدیاں چلدیاں جدوں دروازہ سیدہ زینب تے آئے ہاں، سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا آپ دے خیمے دے دروازے دے جدوں قریب پہنچے ہاں، امام حسین فرمایا، نافع، ایتھے رک جا، ہن ٹھہر جا۔ نافع کہندے نیں، میں رک گیا واں۔ امام حسین خیمے دے اندر گئے۔ آہندے نیں، جدوں بھین دے خیمے وچ امام حسین گئے نیں، سیدہ زینب بہہ کے قرآن پئیاں پڑھدیاں سن۔ جدوں اپنے بھائی جان امام حسین نوں تکیا ہے، سیدہ زہرا دی پیاری بیٹی سیدہ زینب نے قرآن دی تلاوت بند کیتی ہے۔ سیدہ زینب اپنے بھرا دے استقبال واسطے اٹھ کے کھڑیاں ہو گئیاں نیں۔ سیدہ زینب استقبال واسطے اٹھ کے کھڑیاں ہوئیاں نیں۔ امام حسین جدوں خیمے دے اندر گئے، اپنی بھین نوں جا کے سلام کیتا۔ سیدہ زینب نے سلام دا جواب دتا ہے تے سیدہ زینب عرض کردیاں نیں، بھائی جان، لوگ منہ تے کجھ ہور ہوندے نیں، بعد وچ کجھ ہور ہوندے نیں۔ جیہڑے تہاڈے نال آئے نیں، بھائی جان، انہاں نوں ازما لینا سی۔ بھائی جان، انہاں نوں ازما لینا سی۔ سیدہ زینب جدوں اتنا جملہ بولیا ہے، امام حسین فرمایا، بھین، میرے یار مینوں چھڈ کے جان والے نہیں۔ عرض کردیاں نیں، بھائی جان، لوگ قدر نہیں کردے، تہاڈی قدر نہیں کردے۔ امام نے تاریخی جملہ بولیا، فرمایا، بھین، جیہڑے نہیں کردے او نہیں کردے، تے جیہڑے قدر کردے نیں او تے کردے ہی نیں نا۔ جیہڑے نہیں کردے او نہیں کردے، جیہڑے میری قدر کردے نیں اوہ تے قدر کردے نیں تے کردے رہے نیں تے کردے رہن گے۔ سیدہ زینب عرض کردیاں نیں، بھائی جان، کدھرے ایسا نہ ہووے صبح میدان وچ جدوں جنگ شروع ہووے، تہاڈے تے تیراں دی بارش ہو رہی ہووے، کدھرے ایسا نہ ہووے جدوں تہاڈے تے تیراں دی بارش ہوندی ہووے، تہاڈے ساتھی تہانوں چھڈ کے چلے نہ جان۔ جدوں اتنا جملہ سیدہ زینب بولیا اے، امام حسین فرمایا، نا نا میری بھین زینب، ایہہ نہیں ہو سکدا، میرے یار نسن والے نہیں، مینوں چھڈ کے جان والے میرے یار کوئی نہیں۔ ایہہ نافع بن ہلال نے جدوں آپ دی ہمشیرہ کولوں ایہہ جملہ سنیا، کدھرے ایسا نہ ہووے کہ حضور تہاڈے یار تہانوں چھڈ کے چلے جان۔ نافع جملہ جدوں سنیا اے تے نافع دے پیراں تھلوں زمین نکل گئی اے کہ سیدہ زینب ساڈے بارے وچ کیسا سوال کیتا بھائی جان کولوں۔ حضرت نافع بن ہلال اوتھوں تیزی نال دوڑے نیں، چلدیاں چلدیاں جناب حبیب ابن مظاہر دے کول آئے، آ کے آہندے نیں، او حبیب، ایہہ نبی دی نواسی نے ساڈے بارے وچ ایہہ جملہ بولیا اے، آ ذرا میرے نال سیدہ دے دروازے تک جانا اے۔ جدوں نافع بن ہلال جملہ بولیا، حبیب بن مظاہر نے نال دے خیمے وچ آواز دتی، او زہیر بن قین توں وی آ جا، اے مسلم بن عوسجہ توں وی آ جا، اے وہب بن عبداللہ کلبی توں وی آ جا، فلاں توں وی آ جا، فلاں توں وی آ جا۔ ساریاں نوں اکٹھیاں کر کے، اے غازی عباس وی نال نیں، عون و محمد وی نال نیں، ساریاں نوں لے کے سیدہ زینب دے جدوں خیمے دے دروازے تے آئے تے اندروں سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا اک بیٹا خیمے وچوں باہر نکلیا تے حضرت جناب حبیب بن مظاہر نے آکھیا، اے سید زادیا، سیدہ زینب نوں کہو، تسی آکھیا اے کدھرے ایسا نہ ہووے ادھر تہاڈے تیراں تے بارشاں ہو رہیاں ہون تے تہاڈے یار چھڈ کے نہ چلے جان۔ جیہڑا جملہ حبیب ابن مظاہر بولیا، بڑا کمال جملہ سی۔ کہندے نیں، سیدہ نوں عرض کرو، سیدہ، ایہہ تے ساڈے کول صرف اک اک جان اے، اگر رب ہزاراں جاناں وی دیوے، اک اک کر کے ساریاں حسین دے قدماں توں قربان کر سکنے آں۔ ایہہ تے اللہ۔ اسی اک اک کر کے ساریاں جاناں قربان کر دیاں گے۔ ہن سیدہ زینب دا جملہ سننا۔ جدوں ایہہ پیغام اندر گیا نا، تے سیدہ زینب نے فرمایا، بھائی جان، ایہہ جنے تہاڈے غلام دروازے دے باہر کھڑے نیں، انہاں نوں جا کے میرے ولوں پیغام دے دیو۔ فرمایا، بھین زینب، کی پیغام اے؟ علی دی بیٹی بولی، زہرا دی لخت جگرہ بولی۔ سیدہ زینب فرماندیاں نیں، بھائی جان، انہاں نوں جا کے پیغام دے دیو، او میرے غلامو، تہاڈی ایہہ جرأت ویکھ کے، تہاڈی ایہہ بہادری ویکھ کے فاطمہ دی دھی تہانوں دوواں ہتھاں نال سلام پئی پیش کردی۔ ہائے ہائے۔ تہاڈی عقیدت تے محبت تے جذبہ ویکھ کے علی دی بیٹی تہانوں سلام کر رہی۔ امام پاک رضی اللہ تعالیٰ عنہ باہر نکلے، اپنے تمام بیلیاں لے کے نا میدان دے وچ آئے، خیمیاں توں اگے نکل کے نا ہتھ دے وچ روشنی کر کے نا، لالٹین، دیوا جو وی ہے سی، روشنی کر کے، امام پاک دا خادم کول کھڑا اے، اگے سارے آپ دے خادم بیٹھے نیں۔ امام پاک نے رات دے ٹائم اک خطبہ ارشاد فرمایا۔ کتب تواریخ وچ اج وی اوہ جملہ موجود اے، آپ دا خطبہ موجود اے۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ بڑی معذرت دے نال، بڑی معذرت نال، میں اکثریت نال روزانہ پاکستان دے طول و عرض تے جاندا رہنا تے لوگ نا، مصائب پڑھو جی، مصائب۔ جیہڑا صرف ایہہ آہندا نا مصائب پڑھو، دا مطلب کی ہوندا بھئی جھوٹ مار جنے مارے جاندے نیں، جھوٹ مارو۔ میرے کول نہیں ایہہ کم ہو سکدا کہ میں اہل بیت دی تذلیل دے وچ ایسے جملے بول دیاں جو کہ بولے جاندے نیں۔ قطعاً اپنے کول نہ ایہہ پروگرام اے، نہ کوئی انج دا کوئی سلسلہ اے۔ آپاں تے اوہ چیز بیان کراں گے جیہڑی اساں پڑھی۔ بس۔ تے ہر اوہ جملہ جیہدے چ اہل بیت دی توہین ہوندی ہووے، کدی بیان نہیں کیتی تے انشاءاللہ کرنی وی نہیں۔ کوئی سدے یا نہ سدے، حضور دی آل دی توہین ساڈے توں برداشت نہیں تے نہ اسی کر سکنے آں۔ اسی تے حضور دی آل دی عظمت وی انج بیان کرنے آں جیویں مولانا حسن رضا نے آکھیا اے۔ مولانا حسن رضا فرماندے نیں، اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم اے دشمنانِ اہل بیت، لعنت اللہ علیکم اے دشمنانِ اہل بیت۔ امام حسین نے خطبہ ارشاد فرمایا ہے، آپ نے خطبہ دین توں پہلے فرمایا، فرمایا، اے روشنی بند کیتی جائے، اگ بجھا دیو، اندھیرا کر دیو۔ جدوں اندھیرا کیتا گیا، امام حسین نے خطبہ دتا، فرمایا، گل سنو، میں حسین ابن علی ہاں، زہرا دا لخت جگر ہاں۔ فرمایا، میں اعلان پیا کرنا واں۔ فرمایا، میرا زور کسے تے نہیں۔ یزید میرے کولوں میری اپنی بیعت دا تقاضا پیا کردا اے۔ یزید آہندا اے، حسین میری بیعت کر۔ فرمایا، میں یزید دی بیعت نہیں کرنی۔ فرمایا، جیہدا دل کردا اے ایتھے میرے نال کھڑا ہو جائے، جیہدا دل کردا اے چلا جائے۔ فرمایا، میں روشنی بند کر دتی اے، ایہہ دیوا بتی بجھا دتا اے، رات دا اندھیرا سناٹا طاری اے۔ فرمایا، میں رات دے اندھیرے وچ اجازت دینا، جیہدا جیہدا دل کردا اے مینوں چھڈ کے چلا جائے۔ جدوں آپ جملہ بولیا اے، تھوڑی دیر آپ خاموش ہو گئے، پھر فرمایا، فرمایا، ذرا ہن روشنی جلاؤ۔ جدوں روشنی جلائی گئی اے تے ویکھدے کی نیں، سب خادم نگاہواں جھکا کے اکھاں چوں آنسوآں دا سیلاب امڑیا اے۔ تے امام پاک دے قریب سیدنا غازی عباس علمدار کھلوتے ہوئے نیں، ہتھ بنھ کے عرض کردے نیں، حضور، تسی فرمایا اے، جیہدا دل کردا اے چلا جائے، جیہدا دل کردا اے میرے نال رہوے۔ غازی عباس عرض کردے نیں، آقا حسین، ایہہ تے اک جان اے، رب کروڑاں جاناں وی دیوے تے سرکار سب تہاڈے قدماں توں قربان کر دیاں گے۔ حضرت زہیر بن قین بولے، آہندے نیں، حضور، ایہہ تے اک جان اے، اگر رب مینوں 1000 مرتبہ جان دیوے تے تہاڈے قدماں تے پہلی واری جاواں تے جا کے میں جان قربان کراں، پھر مینوں زندگی ملے، پھر زندگی قربان کر دیاں، حتیٰ کہ 1000 مرتبہ مینوں جان ملدی رہوے تے تہاڈے قدماں توں میں قربان کردا جاواں۔ آقا حسین، ساڈا جواب ایہہ وے، جدھر جدھر چن جائے گا، چاننی نال جائے گی، جدھر جدھر سورج جائے گا، کرناں نال جان گیاں، جدھر جدھر پھل جائے گا، خوشبو نال جائے گی۔ حضور، اسی تہاڈا ساتھ چھڈن والے نہیں ہاں، اسی رب دے قرآن تے عمل کرنے ہاں۔ اللہ پیا فرماندا اے، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ حضور، تہاڈا ساتھ چھڈ کے اسی نہیں جاواں گے۔ حضور، اسی تہاڈا ساتھ نہیں چھڈاں گے، تہاڈے نال ہاں۔ امام پاک رضی اللہ تعالیٰ عنہ، رات گزری نا، اللہ اکبر۔ ایہہ تے کوئی حضرت امام حسین نوں پچھے رات کیویں گزاری کربلا وچ، رات کیسی بسر کیتی۔ جدوں صبح the time ہویا، امام پاک نے فرمایا، بیٹا علی اکبر۔ جی ابا حضور۔ فرمایا، بیٹا اٹھ کے ذرا اذان تے پڑھ۔ ہائے ہائے۔ کربلا دی سرزمین تے سیدنا امام علی اکبر نے اذان پڑھی۔ ایس دور چنگا سوہنا پڑھنے والا قاری ہووے نا، تے اذان پڑھے تے بندے آہندے نیں، یار چس آ گئی، کیا بات ہے یار، سواد آ گیا۔ دل کردا اے بندہ اذان پڑھدا ہی رہوے تے سندے رہیے۔ تے سوچ، جدوں ہم شکل مصطفیٰ اذان پڑھدے ہون گے، جدوں شبیہ مصطفیٰ نے اذان پڑھی ہوئے گی، اودوں کیسا عالم ہوئے گا۔ سیدنا امام علی اکبر نے جدوں اذان پڑھی اے، اذان پڑھنے توں بعد امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فجر دی جماعت کرائی، غلاماں نے پچھے ہو کے نماز پڑھی اے۔ حضرت زہیر بن قین آقا امام حسین دی بارگاہ وچ حاضر ہوئے، عرض کیتی، حضور حکم کی اے؟ فرمایا، رات آلی اے، جیہدا دل کردا چلا جائے۔ عرض کیتی، حضور، اسی تہاڈا دامن چھڈ کے نہیں جاواں گے۔ اگر کوئی نہیں جاندا تہاڈی عظمت نوں تے نہ جانے، حضور، اسی تے جاننے آں، اسی تے ببانگِ دہل آکھاں گے، کونین میں بلند ہے رتبہ حسین کا۔ جیہدا جیہدا عقیدہ تے ایمان ہے کہ کونین چ حسین دا رتبہ بلند ہے، ہتھ چک کے میرے نال ذرا ورد کرو، کونین میں بلند ہے رتبہ حسین کا، فرشِ زمیں سے عرش تک شہرہ حسین کا، فرشِ زمیں سے عرش تک شہرہ۔ بے مثل ہے جہان میں کنبہ حسین کا، سلطانِ دو جہان ہے نانا حسین کا، سلطانِ دو جہان ہے نانا، سلطانِ دو جہان ہے نانا۔ امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے خادم کربلا دی سرزمین تے جا کے اک اک کر کے اپنیاں جاناں دے نذرانے پیش کردے رہے۔ حبیب ابن مظاہر بھی آ گئے، جان دا نذرانہ پیش کیتا۔ حضرت حر بن یزید ریاحی بھی آ گئے، امام حسین دے لشکر وچ آ کے مل گئے۔ اجازت لے کے جدوں یزیدیاں ول گئے، یزیدیاں نے آکھیا، حر، اے کی کیتا ای؟ یزید دی پارٹی چھڈ دتی آ، حسین دا دامن پھڑ لیا ای، اے کی کیتا ہے؟ حضرت حر بول کے آکھن لگے، اوئے میں جیہڑی گل حق تے سچ دی ہے، اوہی تہانوں دسنا چاہنا واں۔ آندے نے، حسین دس کی ہے؟ اے تے حر دس کیہڑی گل ہے؟ حضرت حر بول کے آکھن لگے، گل سنو، ایمان ہے جس گل تے، گل حق دی میں کہنی اے، اے دل وی حسینی اے، میری جان وی حسینی اے۔ ایمان ہے جس گل تے، گل حق دی میں کہنی اے، اے دل وی حسینی اے، میری جان حسینی۔ تہاڈے وچوں جیہڑا جیہڑا اپنے آپ نوں حسینی مندا ہے، آہندا میں حسین دا غلام ہاں، سینے دا ٹل لا کے ہتھ چک کے آکھو، دل وی حسینی اے، میری جان۔ اللہ سلامت رکھے تہاڈے ذوق نوں۔ دعا کرنا، یا اللہ، جویں ایتھے پئے پڑھدے نے، اگلے سال امام حسین دے روضے تے کھلو کے وی آکھن، اے دل وی حسینی اے، جان بھی حسینی اے۔ دل وی حسینی اے، میری جان بھی حسینی اے۔ نانا رسول خدا۔ حضرت حر ہن تعارف کرا رہے نے امام حسین دا۔ آہندے نے، جے پتہ جے تاں وی سن لوو، نہیں جے پتہ تے تاں وی سن لوو۔ اے نانا رسول خدا، علی زہرا دے بچیاں دا، او ذکر کرو سارے انہاں پاکاں تے سچیاں دا۔ نانا رسول خدا، علی زہرا دے بچیاں دا، ذکر کرو سارے انہاں پاکاں تے سچیاں دا۔ کیوں ذکر کرو؟ آہندے نے، پنج تنی جھنڈے دی جے چھاں تساں لینی ہے، اے دل وی حسینی، جان بھی حسینی۔ سلامت رہو، دل بھی حسینی ہے، میری جان بھی حسینی ہے۔ اے دل وی حسینی ہے۔ حضرت حر نے وی جان دا نذرانہ پیش کیتا، سب چلے گئے۔ آخر تے جدوں میرے امام دی واری آئی اے، آقا حسین کلے کلے خیمے وچ جاندے نے، ہر خیمے وچ جا کے ملدے نے، آپ نے ہر خیمے وچ جا کے صبر دیاں تلقیناں کیتیاں نے۔ اک اک خیمے وچ جا کے پاک بیبیاں نوں، پاک شہزادیاں، سید زادیاں نوں جا کے سلام وداع کیتا ہے۔ سب خیمیاں وچ ملدیاں ملدیاں جدوں سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا آپ دے خیمے وچ میرے امام آئے نے، آپ نے آ کے فرمایا، بھین زینب، اے ویکھیں، جس ماں دا دودھ توں پیتا ہے، اوسے ماں دا ہی دودھ میں پیتا ہے۔ اے ویکھ، ساڈی امی جان سیدہ فاطمۃ الزہرا نے بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے، لیکن ساڈی اماں دے قدماں نوں لغزش نہیں آئی۔ بھین سن لے، اے میرے امتحان مک گئے نے۔ بھین زینب، تیرے امتحاناں دی واری آ گئی ہے۔ بھین ویکھیں، تیرے قدماں نوں لغزش نہ آ جائے، بھین تیرے قدم ڈگمگا نہ جان۔ سیدہ زینب جدوں اتنا جملہ سنیا تے اپنے بھرا امام حسین دے موڈھے تے ہتھ رکھ کے فرماندیاں نے، بھائی جان حسین، فکر نہ کرو، اے زمانے وچ بڑیاں بڑیاں بھیناں آئیاں نے تے قیامت تک بھیناں آن گیاں، پر حسین، زمانے وچ بڑیاں بڑیاں بھیناں صبر کیتا ہے تے بڑیاں بڑیاں صبر کرن گیاں، لیکن حسین یاد رکھنا، اے جیسا صبر تیری بھین زینب کر کے وکھائے گی، کائنات وچ انج دا صبر کوئی نہیں کر کے وکھائے گا۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت زینب نوں ملنے توں بعد حضرت سیدنا امام زین العابدین دے خیمے وچ آئے، اپنے بیٹے دے موڈھے تے ہتھ رکھیا۔ سیدنا امام زین العابدین نے اکھاں کھولیاں نے۔ امام حسین نے فرمایا، بیٹا، لے فیر جاندی واری اپنے باپ دا آخری سلام قبول کر لے۔ جدوں آخری ویلے امام حسین جملہ بولیا ہے، اے تے کوئی ہن اس پتر نوں پچھے جیہڑا اپنے باپ دے قریب اس ٹائم ہووے، جدوں باپ دا آخری ویلا ہووے تے باپ دے آخری ساہ ہون۔ امام زین العابدین نے جدوں باپ دا جملہ سنیا، آپ نے جلدی نال تلوار دے دستے تے ہتھ رکھیا ہے۔ دستے تے ہتھ رکھ کے امام زین العابدین عرض کردے نے، ابا حضور، جیہدا جوان پتر گھر وچ ہووے، اپنے باپ دا جسم خاک و خون چ تڑپدا نہیں ویکھ سکدا۔ اے بھئی تہاڈے کول آ رہے نے تے محرم شریف دا مہینہ ہے، امام پاک نال محبت کرنے والیو، جتنی ہو سکے دل کھول کے امداد کریا کرو، خدمت کریا کرو۔ امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ سب نوں ملنے توں بعد سیدہ زینب دے خیمے دے قریب اک چھوٹی جیہی بچی دا خیمہ ہے۔ سیدہ سکینہ، یا علماء نے اس تلفظ دے نال وی پڑھیا، سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ دے خیمے وچ میرے امام آئے، ننھی بیٹی دے سر تے ہتھ رکھیا ہے۔ سیدہ سکینہ عرض کردیاں نے، ابا حضور کتھے چلے ہو؟ فرمایا، بیٹی سکینہ، جنا ویکھنا ای رج کے ویکھ لے، تھوڑی دیر توں بعد تیرا بابا چلا جائے گا۔ دنیا والے آکھن گے، سکینہ یتیم ہو گئی، سکینہ یتیم ہو گئی۔ جدوں دو تن مرتبہ امام پاک نے لفظ یتیم بولیا ہے، ننھی دھی سکینہ ہتھ بنھ کے عرض کردی اے، ابا حضور، اے بڑا کہہ رہے ہو، توں یتیم ہو جانا ہے، اے بیٹی توں یتیم ہو جانا ہے۔ ابا جی ذرا اے تے دسو، یتیم کنوں کہندے نے؟ ابا جی یتیم کس چیز دا نام ہے؟ ننھے سے ہاتھ جوڑ کر کہنے لگی وہ تشنہ کام، بتلائیے مجھے کہ یتیمی ہے کس کا نام۔ آنکھوں سے خون بہا کے یہ کہنے لگے امام، بیٹی نہ پوچھ مجھ سے مصیبت عظیم ہے، مر جائے جس کا باپ وہ بچہ یتیم ہے۔ سیدہ سکینہ عرض کردیاں نے، ابا حضور، اس چیز نوں یتیم کہیا جاندا اے۔ فرمایا، ہاں بیٹی سکینہ، تھوڑی دیر توں بعد تیرا بابا تیریاں اکھاں دے سامنے اوجھل ہو جائے گا۔ میرے امام نے بیٹی دے سر تے شفقت دا پیار دے کے، اے آقا حسین باہر نکلے، آ کے سواری تے بیٹھے۔ سواری تے بہہ کے جو یزیدیاں دے سامنے آئے نیں، آپ نے آ کے اک طویل خطبہ ارشاد فرمایا۔ فرمایا، او یزیدیو، جنہوں پتہ اے او وی سن لوے، جنہوں نہیں پتہ اے او وی سنے۔ میں حسین ابن علی ہاں، میرے باپ دا نام علی المرتضیٰ اے، میری ماں دا نام فاطمۃ الزہرا اے۔ میرے نانے دا نام محمد مصطفیٰ اے۔ فرمایا، میری ماں دا نام فاطمۃ الزہرا اے۔ سیدنا امام حسین نے اپنا تعارف پیش کیتا، شاعر نے اپنے لفظاں وچ اوہنوں بیان کیتا۔ آہندا، امام پاک کھڑے ہو کے فرمایا، میں حیدر دا جایا، حسن میرا بھائی، میں حیدر دا جایا، حسن میرا بھائی، ہے ہمشیرہ زینب تے اماں بتول۔ میں حیدر دا جایا، حسن میرا بھائی، ہے ہمشیرہ زینب تے اماں بتول۔ میں اکبر دا بابا، میں اکبر دا بابا، میں غازی دا مولا، میں اکبر دا بابا تے غازی دا بابا، میں اکبر دا بابا تے غازی دا مولا، میرا ناں حسین تے نانا رسول۔ امام پاک رضی اللہ تعالیٰ عنہ۔ جی جی۔ امام پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے طویل خطبہ ارشاد فرمایا۔ فرمایا، جنہوں پتہ اے او وی سنے، جنہوں نہیں پتہ او وی سن لے۔ فرمایا، میں حسین تے میرا ویر حسن، اسی دوویں او ہاں کہ جنہاں متعلق ساڈے نانا جی فرمایا سی، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ اور میں حسین تے میرا ویر حسن، اسی دوویں او ہاں کہ ساڈے نانا جی نے ساڈے بارے چ فرمایا سی، حسن تے حسین دوویں اہل سنت دیاں اکھاں دی ٹھنڈک نیں۔ اہل سنت دیاں اکھاں دی ٹھنڈک نیں۔ فرمایا، میں ہجے وی اعلان کرنا، میرا رستہ چھڈ دیو، سارے خون معاف کر دیاں گا۔ انہاں کہیا، حسین، چوکھیاں گلاں نہ کر، بس گلاں دو نیں، یا لڑائی کر یا بیعت واسطے تیار ہو جا۔ سیدنا امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا، یزیدیو، اگر میں یزید دی بیعت ہی کرنی ہوندی، کدی پورا خاندان قربان نہ کرواندا۔ فرمایا، آ جاؤ فیر، کیہدے وچ طاقت اے جیہڑا حسین دی تلوار دا مقابلہ کرے؟ آؤ، کون اے جیہڑا میرے تلوار دا مقابلہ کرے گا؟ جیہڑا یزیدی امام حسین دے سامنے آندا اے، امام حسین گاجر مولی دی طرح کٹ کٹ کے سٹدے جا رہے نیں۔ ایہہ بیسیوں یزیدیاں نوں جدوں میرے امام نے فی النار کیتا اے، آخر دنیا دا کتا شمر بولیا، اک روایت وچ عمرو بن سعد بولیا، آکھن لگا، او یزیدیو، کلے کلے ہو کے نہ جاؤ، او یک بارگی نال حملہ کرو۔ تہانوں پتہ نہیں ایہہ کیہدا پتر اے، ایہہ اوہدا پتر اے جنے اک ہتھ نال خیبر دا بوہا پٹ کے سٹ چھڈیا سی۔ ایہہ علی المرتضیٰ دا پتر اے، ایہہ رسول محترم دا نواسہ اے، ایہہ فاطمۃ الزہرا دا لخت جگر اے۔ خبردار، کلے کلے ہو کے نہ جاؤ، یک بارگی نال حملہ کرو۔ یزیدیاں نے یک بارگی حملہ کیتا اے۔ اک روایت وچ اک ظالم نے تیر ماریا، امام حسین دی پیشانی وچ پیوست ہویا۔ اک ظالم سنان نے نیزہ ماریا، امام حسین دے ایہہ زیر ناف لگا۔ آقا حسین سواری توں زمین تے تشریف لے آئے۔ دل والا کہندا اے، جدوں ادھر آقا حسین سواری توں زمین ول آئے نیں، سامنے ویکھدے کی نیں، اک سوہنی جیہی جھولی آ گئی تے بول کے آہندیاں نیں، سوہنیا وے، ایہہ لجپال وے پترا، تے کربل دے مہماناں، اوئے ویکھ پچھان میں اماں تیری تے اوہی تیرا نانا۔ امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ زمین تے تشریف لے آئے۔ چوہاں پاسوں یزیدیاں نے حملے کیتے۔ بالآخر منزل چونکہ شہادت ہی سی، آپ زمین تے لیٹے۔ البدایہ والنہایہ، عظیم کتاب ہے تاریخ دی، ابو الفدا عماد الدین ابن کثیر لکھدا ہے، اور کربلا دی تاریخ تے سب توں پہلی لکھی جانے والی کتاب مقتل ابی مخنف دے اندر ایہہ روایت موجود ہے۔ جدوں آپ زمین تے لیٹے نا، دنیا دا کتا شمر آیا، آ کے آپ دی چھاتی تے چڑھ کے بہہ گیا۔ امام پاک نے چشمان مبارک کھولیاں، فرمایا، اپنے پیٹ توں ذرا قمیض تے چک، اپنے پیٹ توں، سینے توں قمیض اٹھا۔ آہندا، کیوں؟ فرمایا، میرے نانا جی نے میرے قاتل دی اک نشانی دسی سی، میں اوہ تے ویکھ لواں۔ ذرا قمیض اٹھا۔ جدوں قمیض اٹھائی نا، امام حسین ویکھن لگے، نانا جی واقعی تساں سچ فرمایا سی۔ کہندا، کی فرمایا سی تیرے نانا جی نے؟ فرمایا، میرے نانا جی نے فرمایا سی، میں ویکھن ڈیا اک کوڑھی کتا جیہدے سینے دے اُتے داغ ہون گے میری اہل بیت دے خون وچ، اپنا منہ رنگین پیا کردا ہے۔ فرمایا، بے ایمانا دس، ٹائم کیہڑا ہے؟ دس ٹائم کیہڑا ہے؟ آکھن لگا، نماز دا۔ فرمایا، پراں ہو، علی دے لالاں ساری زندگی کدی چھڈی نہیں، حسین نوں زندگی دا آخری سجدہ تے ادا کر لین دے۔ آخری سجدہ تے حسین نوں ادا کر لین دے۔ آقا حسین نے سر رکھیا سجدے دے اندر، سر سجدے دے اندر رکھیا۔ دنیا دے کتے نے وار کیتا، آپ دا سر مقدس تن توں جدا کیتا۔ گرامی قدر حضرات، اہل بیت رسول او اہل بیت رسول ہے، جنہاں نے زندگی چ کدی نماز نہیں چھڈی، بلکہ سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ تے ارشاد فرماندے نے، میری پھپھی سیدہ زینب ہووے، مدینے توں ٹر کے مکے، مکے توں ٹر کے تے کربلا، تے کربلا توں ٹر کے کوفہ، تے کوفے توں چل کے دمشق، دمشق توں واپس کربلا تے پھر مدینہ۔ فرماندے نے، اتنا سفر میری پھپھی زینب کیتا ہے۔ فرماندے نے، فرض تے فرض رہ گیا، میری پھپھی نے تے کدی کوئی نفل نماز وی اس سفر وچ نہیں چھڈی، نفل نماز وی نہیں چھوڑی۔ تو گرامی قدر حضرات، اہل بیت دا عظیم گھرانہ عظمتاں تے شان والا ہے۔